جنہ دا نام ہے حضرت ابو صالح چنگی دوست. یہ اللہ دا بڑا پیارا دوست سی. رات نو ساری رات عبادت وچ گزاردے سن تے صبح روزہ بھی رکھدے سن تے نال جنگ بھی کردے سن. اللہ دے رستے دے وچ جہاد بھی کردے سن. ایسے دوست سن اللہ تعالیٰ دے. آپ فرماندے نے کہ میں روزہ رکھیا ہویا تے میں دریائے دجلہ دے کنارے تے جا رہا تے رستے دے وچ آپ فرماندے نے کہ مینوں روزے افطاری کرن دا وقت بھی قریب ہے تے رسول پاک دی حدیث بھی یاد ہے کہ رسول پاک علیہ السلام نے فرمایا کہ جب روزے افطاری دا ٹائم ہو جائے تے ان دے وچ دیر نہ کرو. تے افطاری دا وقت بھی قریب ہے تے دریا دے کنارے تے جا رہے ویکھیا کہ ایک سیب دریا دے کنارے تے دریا دے وچ رڑدا ہویا آ رہا. حضور غوث پاک نے والد گرامی نے اس سیب اٹھایا تے روزہ افطار کر لیا. تے روزہ افطار کرن تو بعد خیال آیا کہ میں سیب تا کھا لیا ہے. آخرت یاد آ گئی کہ سیب کھا بیٹھا تے پوچھیا نہیں دا کہ جدا یہ سیب سے اس مالک دے کولوں نے پوچھیا مینوں تا ایندا حساب دینا پوے گا قیامت والے دن. آپ ٹرے ٹرے آج تے غلامی غوث اعظم بھی ہیں تے ملک نو بھی لٹ کے کھا رہے ہیں. کیوں جی غلامی غوث اعظم بھی ہیں تے یتیمہ دا مال بھی کھا رہے ہیں. حضور آقا علیہ السلام دے اس گھرانے دے غلام بھی ہیں تے مسکینہ دے تے یتیمہ دا مال بھی کھا رہے ہیں. تو یاد رکھیا جائے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جن میں پیٹ دے وچ حرام دا لقمہ ایک چلا جائے 40 دن تک اس بندے دی عبادت کی دعا نماز قبول نہیں ہوئی. جن دے پیٹ دے وچ ایک حرام دا لقمہ چلا جائے. یاد رکھیا جائے جڑا بندہ اپنی اولاد نو حرام کھلاندا ہے اونی اولاد کدی نہ فرما بردار پیدا نہیں ہوندی. اولاد ہمیشہ اس بندے دی فرما بردار پیدا ہوندی جڑا اپنی اولاد نو حلال رزق کھلائے. ایک صحابی رسول حضور دے پیچھے نماز پڑھتے سن تے سلام پھیر کے تے فوراً چلے جاندے سن. تے صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ فلانا صحابی نماز پڑھتا ہے تے چلا جاندے تواڈے پیچھے دعا نہیں مانگدا. حضور نے فرمایا کہ جدوں ہن آوے نا تے اونوں پکڑ کے رکھیا جی. وہ صحابی رسول آئے نا نماز پڑھن تے پکڑ لیا. حضور نے فرمایا ہاں بھی دعا نہیں مانگ کے جاندہ. عرض کیتے کملی والے میں دعا ایسے واسطے نہیں مانگ کے جاندہ کہ میرے گھر دے نال نا یہودی دا گھر ہے. ان دے گھر دے وچ کہ نا کھجور دا درخت لگیا تے ان دے شاخہ میرے گھر دے والے چکیاں ہوئی ہیں. اور رات نو نا ان دے کھجورہ میرے صحت دے وچ ڈگ جاندیاں نے. تے میں جلدی دے نال ایسے واسطے چلا جانا کہ میرا بچہ کوئی کھجور اٹھا کے کھا نہ لوے. میں وہ کھجوراں چک کے نا کٹھیاں کر کے دے ان دے گھر دے وچ سٹ دینا. تے میرے کدھر پتر دے میرے بچے دے کسی ان دے پیٹ دے وچ کوئی حرام دا لقمہ چلا نہ جائے. اسے واسطے میں جلدی چلا جانا. تے اج اسانو حرام تے حلال دی تمیز ساڈے وچ ختم ہو گئی. اسی کہنے ہیں ساڈے رزق وچ برکت کیوں نہیں. اسی کہنے ہیں کہ ساڈے گھراں دے وچ برکتاں کیوں نہیں دیاں. رب دی رحمتاں کیوں نہیں نازل ہوندیاں. اگے گھر دے وچ ایک کماندا سی تے سارے خاندان کھان والا ہوندا سی. اج سارے کماندے نے تے گھر 'چ برکت ہی کوئی نہیں. تے پتہ کرو کہ گھر دے وچ کوئی حرام دا لقمہ تا نہیں آ رہا. پتہ کرو کہ گھر دے وچ سارے کمان والے نے تے گھر دے وچ معاملات اخراجات پورے کیوں نہیں. دیکھو کہ کوئی حرام دا لقمہ کوئی حرام دی کمائی تا نہیں لیان والا. ان دے وچ تھوڑی جی فکر کرو. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے والد گرامی جدھروں سیب آ رہا سی نا ادھر نو ٹر پے کہ میں اس سیب دے مالک نو ڈھونڈ کے تے معافی مانگ لاں. ہن تواڈے نہیں سبحان اللہ نکلنی. اچھا بولو سبحان اللہ. فرمایا کہ میں مالک نو ڈھونڈ لواں تاکہ میں
اندے کول معافی مانگ سکا. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی ٹرے ٹرے جا رہے. آپ نے دیکھیا کہ ایک سمندر ایک دریا دے کنارے تھے ایک بڑا خوبصورت باغ ہے. آپ نے دیکھیا ہوندیاں کچھ شاخاں جڑیاں نے دریا دے وچ لٹکیاں نے ہوا دے جھونکیاں دے نال پھل جڑے نے او دریا دے وچ پیا ڈگدے نے. آپ ٹرے ٹرے جڑے ویلے مالک دے کولے گئے. مالک بھی سید ہے آپ بھی سید ہے. حضرت ابو صالح جنگی دوست بھی حضور غوث پاک دے والد گرامی بھی سید نے. اے جنگل دا مالک بھی سید ہے. آپ ٹرے ٹرے جڑے ویلے مالک دے کولے آئے کہن لگے کہ میں تواڈے اے دریا دا سیب کھادا ہے میں تواڈے باغ دا سیب کھا بیٹھا میں تواڈے کول معافی لینے آیا. تے باغ دے مالک نے اپنی روحانیت دے نال ویکھیا اے بچہ کتنا صالح ہے جڑا ایتھے معافی منگنے آ گیا. آج تے کروڑاں دا مال کھا کے ہوش ہی کوئی نہیں کہ اسی اپنی آخرت وچ حساب بھی دینا ہے اسی رب دی بارگاہ دے وچ پیش بھی ہونا ہے. آپ نے اپنی ولایتی نگاہ دے نال ویکھیا تے فرمایا معافی اج نہیں ملنی 12 سال اس باغ دی کوٹی کر پھر معافی ملے. پہلے 12 سال اس باغ دی کوٹی کر پھر معافی ملنی ہے جے معافی لینی ہے. حضور غوث پاک دے والد گرامی دے دل وچ خیال آیا کہ یہ معافی ایتھے ہی مل جاوے چنگی گل ہے. قیامت والے دن میں یہ حساب نہیں دے سکاں گا. ایک سیب دے بدلے میں دوزخ مل سکتی ہے. آپ نے 12 سال یا 10 یا 12 سال دو سیرت کتابت وچ میں پڑھے 10 یا 12 سال تے دیکھیا جاوے نہ 10 سال گھٹ نے تھوڑے نے تے نہ 12 سال تھوڑے نے. زندگی دا کچھ عرصہ گزرتا ہے تے آپ نے اتھے جڑا نا گوڈی 12 سال تک گوڈی کی تھی اس باغ دی کہ میں نے معافی مل جائے 12 سال تک. تے 12 سال تک آپ نے اتھے گوڈی کی تھی نا. یہ جڑا باغ دا مالک ہے نا ان دا نام ہے حضرت سیدنا عبداللہ صومعی رضی اللہ تعالیٰ عنہ. یہ بھی سید ہے وہ بھی سید ہے. دونوں راتاں گزارن والے تے اللہ دی یاد دے وچ قیام تے سجود تے رکوع کرن والے. انہاں دے وچ ایک حسینی سید ہے تے ایک حسنی سید ہے. ایک حسینی سید ہے تے ایک حسنی سید ہے. دونوں جڑے سید نے اعلیٰ ترین تے اعلیٰ سید نے. گرامی قدر حضرات 12 سال جڑے ویلے پورے ہو گئے نا حضور غوث پاک دے والد گرامی فرمان لگے جی میں نے اجازت دی میں جا سکنا. 12 سال جڑے نے میں تو ہاڑی گوڈی پوری کر دیتی ہے. انہاں کہا کہ 12 سال تسی پورے کر دیتے نے ہن جان دی اجازت نہیں ایک شرط ہو رہے پھر تو انہوں معافی ملے گی. انہاں کہا جی کی معافی ہے؟ انہاں کہا معافی ہے کہ میری ایک بیٹی ہے انہوں نے شادی کرنی پائے گی پھر جا کے توڑی یہ سزا جڑی نہ پوری ہوئے گی یعنی کہ توڑا امتحان پورا ہوئے گا. انہوں اسی سزا نہیں کہہ سکتے. انہوں ایک ولی دی نگاہ کہہ سکنے ہیں کہ جڑا ولی دی جس دا باغ ہے نا انہیں اپنے روحانیت نہ لوکھیا ہے کہ اندے سلب دے وچ کون ہے. اندے سلب دے وچ رب نے کنوں رکھیا ہے. رب نے اندے پشت دے اندر کس ہستی نو رکھیا ہے ولی کامل دی نگاہ سے. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرمان لگے جی میں نے قبول ہے میں شادی کراں گا. نبی کریم علیہ السلام دے غلاموں باغ دا مالک کہنے لگا جن دے نال تیری شادی ہونی ہے ایک گل یاد رکھ جن دے نال تیری شادی ہوئے گی او کنا تو ڈوری ہے اکھاں تو ویکھدی نہیں زبان تو گونگی ہے ہتھاں تو لولی ہے پیراں تو لنگڑی ہے اوندے نال تینوں شادی کرنی پوے گی. حضور غوث پاک دے والد گرامی تھوڑی دیر سوچ دے رہے کہ اتنی
مشقتاں دے اندر زندگی بھی گزارنی پوے گی تے دل وچ خیال آیا ایتھے تے میں وقت گزار سکنا پر قیامت والے دن میں کی جواب دیواں گا کیوں نہیں میں اندے نال شادی کر لواں تاکہ معافی ملے جائے اس عورت دے نال شادی ہو گئی جڑے ویلے کمرے وچ داخل ہوئے دیکھیا تے حسین و جمیل عورت جدی اکھیاں بھی ٹھیک نے پیر بھی ٹھیک نے ہاتھ بھی ٹھیک نے کان بھی ٹھیک نے آپ دوڑ دے باہر آ گئے باغ دا مالی کہن لگا کی ہویا کہن لگا بابا جی میں جڑے ویلے کمرے وچ داخل ہویا میں ویکھیا میری بیوی نہیں او تے کوئی ہو رہے آپ نے فرمایا وہ تیری بیوی ہے کہن لگے بابا جی انہا جسم سارا ہی ٹھیک ہے فرمایا میری بیٹی ہے اسے واسطے میں اندھے ویچے 5 عیب دسے نے آج تک اس نے کسی غیر مرم نہ گل نہیں کی تھی آج تک انہیں کنہ نہ لگانا نہیں سنیا آج تک اپنے ہتھاں دے نال کوئی گناہ نہیں کیتا آج تک اس نے اپنے پیروں نال چل کے کوئی گناہ کیتا ہی نہیں اپنی اکھیاں دے نال کدی گناہ ویکھیا ہی نہیں اپنی اکھیاں دے نال کدی گناہ ویکھیا ہی نہیں اس واسطے میں 5 عیب گنائے نے میں دسنا اے چاہنا وا جدو ماں انج دی ہووے جدو باپ انج دا ہووے پر پتر غوث اعظم پیدا ہوندے جن نے کدی اپنی اکھیاں دے نال گناہ نہ کیتا ہوئے ویکھیا نہ ہوئے کسے غیر محرم نو ویکھیا نہ ہوئے جن نے کدی پیراں نال چل کے گناہ دا کم نہ کیتا ہوئے جن نے اپنی ہتھاں دے نال گناہ نہ کیتا ہوئے تے پھر پتر غوث اعظم ورگی ماں پیدا کر دی ہے ماں ہوئے فلماں ویکھن تے ڈرامے ویکھن والی تے پتر پھر ڈاکو تے ٹکیٹ پیدا ہوندے نے شرابی تے نشیاں والے پھر پیدا ہوندے نے جدو ماں باپ نیک ہومن تے پھر اولاداں نیک پیدا ہوندیاں نے اولاداں نیک پیدا ہوندیاں نے جدو ماں باپ نیک ہون جڑے باپ نے صرف عید والے دن مسجد وچ آنا ہے اس باپ اس نے اپنے پتر دے کی فکر ہوئے کہ میرا پتر دین تے چل رہا کہ نہیں جس ماں نے ہر وقت ڈرامے تے فلماں دے وچ اپنا وقت گزارنا ہے انہوں کی پتہ ہوئے تے پھر پتر جڑے نے غوث اعظم ورگے بھی پیدا نہیں ہوندے تے غلام بھی انہاں دے پیدا نہیں ہوندے جدوں ماواں انج دیاں ہون تے اج بھی اگر ماواں نیک ہو جان تے پتر غوث اعظم ورگا یا داتا صاحب ورگا پیدا نہیں ہوئے گا لیکن انہاں دا سچا غلام ضرور پیدا ہو جاوے گا انہاں دا غلام ضرور پیدا ہوئے گا جدوں ماواں نیک ہو جان اسی ہر کام دی شروعات ہی غلط رکھنے ہیں ہر نی غلط ہوندی ہے تو جدو نیاں غلط رکھیاں جان تو پھر اگو پھر مکان اونج دا کھڑا ہوتا ہے اگر توجہ ہے بولو سبحان اللہ جدو ماما نیک ہونا نیبوان دا بوٹا لگا کے تے اسی سیب لبن ٹور پئی ہے تے ککر دے بوٹے تو اسی اگر انگور توڑن چلے جائیے تے اے تا نہیں نہ ہو سکتا اسی جیویں دا بوٹا لگاواں گے پھل ہونے سانو اونج دینا ککر لگاواں گے تے کنڈے ملن گے تے نیبو لگاواں گے تے سیب نہیں ملنے نیبو ملنے نے جس طریقے دا بوٹا لگاواں گے اگو پھل اونج دا ملے گا تے جیویں دی اسی اپنی اولاد دی تربیت کران گے ساڈی اولاد دے کولوں سانو پھل بھی اونج دا ملنا ہے اونج دی فرما برداری ساڈے اولاد دے کولوں سانو ملنی ہے اور اج ہر گھر دا رونا ہے کہ ساڈی اولاد ساڈی فرما بردار نہیں میں دسنا اے چاہنا کہ تو تے تیری اولاد حضور دے دین دی کنے کو وفادار جے کیا 5 وقت دی نماز بھی کدی پڑھ کے پوری ویکھی ہے کدی قرآن نو ویکھیا ہوئے کدی اپنی اولاد نو سختی دے نال سکول بھیجدے ویکھیا اپنی اولاد نو سختی دے نال قرآن پڑھن واسطے بھیجدا نہ ویکھیا اپنی اولاد نو پیسے دے کے سکول واسطے ٹورنا اسی پسند فرمایا اپنے بچیاں واسطے قرآن پڑھنا اپنے بچیاں واسطے اسی پسند نہ فرمایا ساڈا بچہ 10 دن قرآن پڑھنا آوے سانو فکر کوئی نہیں
ਸਾਡਾ ਬੱਚਾ ਇੱਕ ਦਿਨ ਸਕੂਲ ਨਾ ਜਾਵੇ ਤਾਂ